کرنا فرمایا صدقۃ جاریہ صدقۃ جاریہ گل پلے نال بن لینا گل دل دیاں تختیاں تے نوٹ فرما لینا اے حدیث بیان کراں گا تے اپنی گل نو مکا دواں گا فرمایا صدقۃ جاریہ پہلا عمل جڑا بندے دے مرن تو بعد بندے نو فائدہ دیندا ہے بندے دے مرن تو بعد بندے نو کام دیندا ہے صدقۃ جاریہ کیڑا صدقہ بندہ مخلوق خدا دے فائدے واسطے کام کردا پیا ہے اللہ دی مخلوق نو فائدہ دین والے اعمال کردا پیا ہے کتے نہر نکلوا دیتی ہے کتے کنواں کڈوا دیتا ہے کتے نلکا لگوا دیتا ہے کتے پمپ لگوا دیتا ہے کتے بور کروا دیتا ہے کتے درخت لگوا دیتا ہے کتے مسجداں بنوا دیتیاں نے کتے مدارس بنوا دیتے نے کتے جناب والا لوگاں دے گھراں دی چھت بوا دیتی ہے نا فرمایا اے اعمال نے بندے دے مرن تو بعد بندے نو فائدہ دیندے نے جدوں تک لوگ پانی پین گے ادوں تک دی قبر اندر ثواب پہنچدا رہے گا جدوں تک بندہ مسجد اندر نماز پڑھے گا بندے نو اجر پہنچدا جائے گا جدوں تک مدرسے دے اندر طلباء پڑھتے رہن گے بندے نو قبر دے اندر ثواب پہنچدا رہے گا جدوں تک لوگ درخت دے سائے دے نیچے بیٹھتے رہن گے ایدی قبر دے اندر انو اجر پہنچدا جائے گا فرمایا صدقۃ جاریہ پہلا عمل صدقہ جاری ہے فرمایا زندگی اندر بندہ صدقہ کردا ہے ایدے مرن تو بعد انو فائدہ پہنچدا ہے ایدے مرن تو بعد انو جناب والا ایدی قبر نو روشن کیتا جاندا ہے ایدے حشر نو روشن کیتا جاندا ہے آئیے میں اسے معاملے اسے جملے دی تحت اندر ایک واقعہ بیان کرنا چاہنا آج تو 1200 سال پہلا خلیفہ ہارون رشید گئے ایدی بیوی ملکہ زبیدہ گئے ایج کر کے جناب بغداد تو چلے نے بیت اللہ دا حج کرن واسطے بیت اللہ دا طواف کرن واسطے چلے نے مسجد نبوی دی زیارت کرن واسطے چلے نے سنیا جذرا صدقۃ جاریہ انج کر کے بیت اللہ دے اندر پہنچے نے جاؤ بیت اللہ دا طواف ہوندا پیا ہے لبیک اللہم لبیک دے ترانے دوویں میاں بیوی پڑھدے پے اینج کر کے لوگ قریب آگے نے خلیفہ ہارون رشید دے قریب ملکہ زبیدہ دے قریب آگے آکے لوگاں نے کیا اللہ نے توانو وقت دا خلیفہ بنایا ہے اللہ نے توانو دولتاں نوازی ہے اللہ نے توانو مال دیتا ہے انج کرو نا بیت اللہ دے اندر دور دراز تو حاجی ہو دینے کوئی عمرہ کرنواستے ہوندہ پہ کوئی حج کرن واسطے ہوندا پیا پانی دی بڑی قلت پیاس بڑی لگ دیئے پانی قریب قریب تو نہیں ملدا پیا اللہ اللہ انج کرو نا بیت اللہ دے جناب والا اردہ گرد پورے مکے دے قریب قریب کوئی پانی دا انتظام کروا دو ملکہ زبیدہ اللہ دی ولیہ سی بڑی سمجھدار سی پوری دنیا دے اندر اعلان کروا دیتا جتھے جتھے بھی کوئی انجینئر موجود نے مکہ المکرمہ دے اندر پہنچ جان اینج کر کے جناب ہر سیول انجینئر مکہ المکرمہ دے اندر پہنچ گیا اعلان کر دیتا اوے انجینئریوں گل سنونا پورے مکے دے اندر پانی دا انتظام گونا چاہیے ہر چوک اندر پانی ہر گلی اندر پانی ہر چرستے اندر پانی کوئی بیت اللہ دے اندر اللہ دے آن والے مہمانانو پانی دی دقت نہ ہوئے اللہ دے مسافرانو پانی دی مشقت نہ ہوئے اللہ اللہ اے دیتے جناب والا میٹنگ بہ گئی کی کرنا چاہیے تمام انجینئریاں نے فیصلہ کیتا ہن مکہ المکرمہ دے اردہ گرد انج کرنے نہر دا جال بچھا دینے نہر نکلوا دینے نہر نکل گئی نال
نالے بن گئے، جگہ جگہ تے ٹینکیاں لگ گئیاں۔ اللہ اللہ اے جناب والا پروجیکٹ مکمل گون تو بعد اور جناب والا ملکہ زبیدہ خلیفہ ہارون رشید بیت اللہ دا غج کرن تو بعد اپنے علاقے بغداد اندر پہنچ گئے نے۔ کچھ وقت تو بعد پروجیکٹ مکمل ہویا، جیڑا بندہ ذمہ دار سینا وہ انج کر کے رجسٹر لے کے حساب کتاب والا بغداد اندر پہنچیا۔ دروازہ کٹکھٹایا، کون ہے؟ جی ملکہ زبیدہ میں آیا، جی دی ڈیوٹی لگائی سی کہ نہر نکالی جائے مکے دے اندر اللہ دے مسافرانو حاجیانو پانی دا انتظام کر کے دیتا جائے۔ پانی دا انتظام کر کے آگیا، ہر چوک اندر، ہر چرستے اندر، ہر گلی اندر، ہر جگہ تے اللہ دے مسافرانو آسانی نال پانی مل جائے گا۔ اے رجسٹرے آؤ نہ حساب لے لو۔ ملکہ زبیدہ نے اج کر کے آخر تے اپنے سین کیتے نے، سین کرن تو بعد رجسٹر پھاڑ کے دریائے دجلہ دے اندر سوٹ دیتا ہے۔ فرمادیاں نے گل سنیا جے، گل بڑی دھیان نال سنن والی ہے، تاریخ والیاں نے یہ جملہ بڑا نوٹ فرمایا ہے۔ انج کر کے ملکہ زبیدہ دیئے، اے اللہ دے بندے اگر ساڑھے کولو کوئی دولت لینا چاہنا ہے، کوئی تیرا حساب ساڑھے وال باقی ہے، اسی دین واسطے تیارا۔ اگر ساڑھا حساب تیرے وال کوئی پیسے درکم و دینار رہندے نے دیتے نو اللہ واسطے معاف کیتے نے، مگر گل سن لے اے رجسٹر دا حساب نہیں لوانگی، کیونکہ نہر اللہ دے گھر اندر نکالیے، اللہ دے مسافرہ واسطے نکالیے۔ او جانے تے میں جانا، ایدہ اجر بھی میں رب کولو لوانگی، تیرے کولو حساب لین دیاں لوڑا کوئی نہیں۔ رجسٹر نہر دی سپرد کر دیتا ہے۔ ہن رات نو ملکہ زبیدہ آرام کر دی پئیے، اللہ پاک نے خواب اندر دسیا، او میری پیاری بندی ولیہ جیڑا تو عمل کیتا ہے مکہ المکرمہ دے اندر میرے مہمانہ واسطے پانی دا انتظام کیتا ہے، او دا حساب تو نہیں لیا، جا میں رب صدقۃ جاریہ اے تیرے صدقے تے انہا راضی ہوئے، تینو معاف کر کے جنت بھی عطا کر دیتی ہے۔ جنت ایسی دنیا تے ایک نہر کڑوا کے آئی ہے، جنت دے محل اندر دودھ دیاں، شہد دیاں، شرابن طہورہ دیاں نہرہ اسی تینو عطا کر دیتیاں نے۔ اللہ اکبر اللہ، تھوڑی جی گونج دی ختم کر ہلکی۔ فرمایا ملکہ زبیدہ تیری زندگی دے سارے گناہ معاف کر کے اسی تینو جنت بھی عطا کیتی ہے، تے جنت دی اندر اسی تینو بے شمار نہراں بھی عطا کر دیتی ہے۔ صدقۃ جاریہ لبیا کرو، کوئی انج دی نیکی لبیا کرو کہ جڑی تیرے مرن تو بعد تینو فائدہ دوے، تیرے مرن تو بعد تیرے کم آئے، تے نیکی بھی ایسی جدے تے دکھلاوا ریاکاری نہ ہوئے، بلے بلے نہ ہوئے کہ اے میں کام کرانگا تے لوگ کہنگے واہ بھئی شاباش کام اے نہ ہے۔ جس طرح ملکہ زبیدہ رجسٹر پھاڑے ہے، حساب نہیں لیا، ایک کام جدے واسطے کیتا ہے اور رب نو پتہ ہے میں اس رب کلو آپ پہ حساب تے پھر رب دے حساب انج دے ہوں دینے۔ ملکہ زبیدہ تیری ساری زندگی دیاں کمیاں پیشیاں میں معاف کر کے تینو جنت دا مہمان بنا دیتا ہے۔